أعوذ بالله من الشيطان الرجيم. سورة بقرة آیتاں 204 تو 270 تک. پنجابی ترجمہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہ دے ناں نال شروع کر دیاں جڑا بڑا ہی مہربان تے بے حد و حساب رحم کرن والا ہے. أَيَوَدُّ أَحَدُكُمْ أَن تَكُونَ لَهُ جَنَّةً مِّن نَّخِيلٍ وَأَعْنَابٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ لَهُ فِيهَا مِن كُلِّ الثَّمَرَاتِ وَأَصَابَهُ الْكِبَرُ وَلَهُ ذُرِّيَّةٌ ضُعَفَاءُ فَأَصَابَهَا إِسْعَارٌ فِيهِ نَارٌ فَاحْتَرَقَتْ كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. کی تواڈے وچوں کوئی بھی اے چاہندا ہے پی او دا کھجوراں تے انگوراں دا ایک باغ ہوے جدے وچ نہراں بہ رہیاں ہون تے ہر قسم دے پھل موجود ہون. اس بندے تے بڑھاپا آ گیا ہوے او دے نکے نکے بال بھی ہون تے اچانک باغ نوں بگولا لگ جاوے جہدے وچ اگ بھی ہووے تے پھر او باغ سڑ جائے. ایویں ہی اللہ پاک اپنی آیتاں بیان کردا ہے تاں جے تسی غور و فکر کرو. یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لكم من الارض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه الا ان تغمزوا فيه واعلموا ان الله غني حميد. اے ایمان والو اپنی پاک کمائی وچوں تے زمین وچوں ਤੁਹਾਡੇ ਲਈ ਸਾਡੀ ਕੱਢੀ ਹੋਈ ਸ਼ੈਵਾਂ ਵਿੱਚੋਂ ਖਰਚ ਕਰੋ. ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਘਟੀਆ ਸ਼ੈ ਖਰਚ ਕਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਨਾ ਕਰੀਓ ਜਿਹਨੂੰ ਤੁਸੀਂ ਆਪ ਵੀ ਲੈਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਹੋ. ਹਾਂ ਜੇ ਅੱਖਾਂ ਮੀਟ ਲਓ ਤਾਂ ਜਾਣ ਲਓ ਵੀ ਅੱਲਾ ਬੇਪਰਵਾਹ ਅਤੇ ਖੂਬੀਆਂ ਵਾਲਾ ਹੈ. الشیطان یعیدکم الفقر و یأمرکم بالفحشاء واللہ یعیدکم مغفرتا منہ و فضلا واللہ واسع علیم. شیطان تانو غریبی تو ڈراؤندا ہے تے بے حیائی دا حکم دیندا ہے تے اللہ پاک تواڈے اتے اپنی بخشش تے فضل دا وعدہ کردا ہے تے اللہ پاک وسعت والا تے علم والا ہے. یوتی الحکمت من یشاء ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا وما یذکر الا اولو الالباب. او جنوں چاہوے حکمت تے دانائی دیندا ہے تے جڑے بندے نوں حکمت تے سمجھ دتی گئی او وڈی ساری بھلائی دتا گیا تے سیکھ صرف عقلمند ہی حاصل کرتے ہیں. وما انفقتم من نفقۃ او نذرتم من نذر فإن اللہ یعلم وما للظالمین من انصار. تسی جو کچھ خرچ کرو یعنی خیرات تے جو کچھ نظر منو اللہ پاک ڈاڈا جاندا ہے تے ظالماں دا کوئی مددگار نہیں. صدق اللہ العظیم.